السلام علیکم دوستو، کیا حال ان؟ خیر خیریت؟ امید کرنا سارے ٹھیک ہو سے خیر خیریت نال۔ اچھا، یہ خاص کر ضلع ڈیرہ اسماعیل خان نال جڑے بے گاؤں لگتے ہیں، تحصیل پالپور، بلوٹ، گلوٹی تے پنیالہ، اس سارے علاقے اس نے خوشخبری دینے پہ ہیں کہ اے سارا موٹر سائیکل آ گیا الحمدللہ انشاءاللہ۔ کال 1 تاریخ کو اساں شروع کرنے پہ نواں سفر بائک کیا، ٹھیک ہے؟ بائک تے استعمال کرسی کو ساں تے جڑے دوست منجنا ہوئے تے سان رابطہ کرے سی، سوری میسج کرے سی۔ اے اسپیشل موٹر سائیکل اساں بائک واسطے بنوایا ہے تے اے کم از کم اس ٹائم ٹپ ٹاپ تے ہر شے نال نا 4-5 لاکھ لگا کھڑا ہے تے اے ڈرائیور تساں دیکھیں تو اے ڈرائیور تو کچھ دکھانے پہ رات دے 12 بجے 1 بجے 2 بجے 3 بجے، ٹھیک ہے؟ اے ساری ٹپ ٹاپ تھے کڑی سارے ریٹھن اے کو آئل کر گریس کرے سارا اے شاکر ان وی پی سلا ویسا نویں شاکر ریٹھن تے لائٹنگ وغیرہ وی پی سسٹم بائک کیا تے لا سنو وی پی الا دیکھ سو گنو اے ویندا پہ بائک اسپیشل ویندا پہ